خوشی ہے آمنا دے لال دے آڑ دی ترا مل کے بلند آواز نال چاند چڑھے سجی زمین کی انجمن پون چلی سنن سنن چمن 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 سبا پکارتی چلی ایسا چن چڑھے ڈوگر برادران سارے نے محفل سجائی تو کنے ہی دیوے بالے نے کنیا ہی لیٹرہ لاتی ہیں ڈوگر برادران نے محفل سجائی تو کنیا ہی لیٹرہ لاتی ہیں روشن ہی کرتا پھڑ کے پورا پینڈ جتوں اسی آئے ہیں اید رائنک ٹوٹا اتھے لگدا نہیں اتھوں گزر دے ہوئے کہ اے ہو جی محفل اندر سجی ہوئی لیکن ڈوگر برادران نے محفل سجاتی کنے دیوے بالتے پتہ نہیں کنے ہزار دیوے دے بیچے گئے نے ایک لیٹ سے ٹھیک ہے تو کنے بنے تو شیر سنو چن چڑیا آمنا دے لالدہ سب ہنیرے سب ہنیرے او دے کولو نس گئے جیڑا دیوے مصطفیٰ دے بالدا جیڑا دیوے مصطفیٰ دے بالدا جیڑا دیوے مصطفیٰ دے بالدا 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 کلام دا آخری شیر اچھا جی جیڑا دیوے مصطفیٰ دے بالدہ جیڑا دیوے مصطفیٰ دے بالدہ آخری شیر ڈوگر برادران آخری شیر میں اپنا تعارف پیش کر رہا ہوں میرا تعارف کی ہے بھائی جان میرا تعارف کی ہے میرا تعارف جیڑا دیوے مصطفیٰ دے بالدہ قبر دے تینا سوالا داتے آگا اے جواب قبر دے تینا سوالا داتے آگا اے جواب بیدی آل داتے